وابی تو ویسے پاگل ہیں ساری زندگی اگر اسی یہ سر رکھیے نا سجدے چ میلاد تے اسی مطلب چند بندے بہ گئے تے سویرے کسی نو پریشانی ہوے تے ساڈے کول تو تھرمامیٹر کوئی نہیں کسی دی پریشانی دور کریے. امام الانبیاء آئے تے تین چیزاں پریشان ہوئی, یا یہودی پریشان ہوئے کہ ساڈے جو نبوت مک گئی, نصرانی پریشان ہوئے کہ ہن ساڈا دین منسوخ ہو جائے گا, حضور آ گئے سورج چڑھایا تے سورج چڑھن تو بعد موم بتیاں دی لوڑ نہیں رہندی. کلم ازل وچ آہن مجمل کل تفصیلاں طول طویلاں, لوح محفوظ کنواں روشن ہویاں مثل کندیلاں, وچ سفیلاں نال چراغاں شمس گلیندے اکثر قوم رزیلاں گھڑن دلیلاں, غلام محمد ہو تمثیلاں سمجھیاں بہت کلیلاں خاص خلیلاں. جدوں حضور آ گئے تے پھر سورج نصف النہار تے چڑھیا جون دا سورج, تے پھر اس ویلے موم بتیاں دی لوڑ کوئی نہیں, حضور آ گئے. یہودی بھی پریشان ہوئے, نصرانی بھی پریشان ہوئے, تے تیسری شخصیت جڑی پریشان ہوئی وہ شیطان ہے. دس ہوئے تو حضور دی آمد تے جے پریشان ہے تو دس تو کیڑی نسل وچ ہوئے؟ اسی تے کچھ نہیں نہ کہندے, حدیث وچ موجود ہے. اسی تو ہم دستے ہیں فیض آباد کی وجہ سے